ساڈے جناب ضلع منڈی بہاؤالدین، FM 94 منڈی بہاؤالدین تے اگے آلریڈی جناب پروگرام کردے نیں، ساڈے علاقے دی جانی پہچانی شخصیت، جو کہ کسی تعارف کے محتاج نہیں، جناب محترم بھائی مظہر اسیر صاحب، پرزور تالیاں۔ بسم اللہ بھائی مظہر اسیر صاحب۔ بہت شکریہ بھائی قیصر پردیسی، بڑی محبتاں تے سارے دوستاں دا بہت بہت شکریہ۔ اک واری میں ادا کرنا کہ جیہڑے ساڈے اک سدے دے اتے سارے تشریف لے آئے۔ اور دوسرا شکریہ ادا کرنا DMG event planner Nauman Khan دے کہ اوہناں نے ساڈے اس فنکشن دے وچ ساڈے نال سپیشل طور تے تعاون کیتا۔ اس توں علاوہ اپنے استاد وحید اللہ کاشف صاحب دا میں شکریہ ادا کرنا کہ اوہ سپیشل ٹائم کڈھ کے ساڈے کول آئے۔ ایہہ ساریاں گلاں ہون توں بعد میں تھوڑیاں جیہیاں گلاں اک دو کرنیاں نیں کہ چوہدری صاحب، تہاڈے والے کہ ہتھ رکھ کے پاک قرآن اتے، ہتھ رکھ کے پاک قرآن اتے، قرآن وی بھل بھل گئے ہو۔ افسوس اے سجن تے دشمن دی پہچان وی بھل بھل گئے ہو۔ ہتھ رکھ کے پاک قرآن اتے، قرآن وی بھل بھل گئے ہو۔ افسوس اے سجن تے دشمن دی پہچان وی بھل بھل گئے ہو۔ تے جیہدا نام اسیر آ، اوہ لکھ لکھ چمدے، اوہ انسان وی بھل بھل گئے ہو۔ انج ڈلے ہو کسے دیاں بختاں تے، ساڈا نام وی بھل بھل گئے ہو۔ بہت شکریہ۔ اک ہور تہاڈے ناں ہے کہ جیہڑا وقت گزاریا نال تیرے، جیہڑا وقت گزاریا نال تیرے، اوہ وقت وسار نہ ناہیا۔ کجھ قسمت ماریا تھاں سانوں، اتوں مویاں نوں مار نہ ناہیا۔ تے ہاں مظہر اسیر شریکاں دا انج کر کے ٹھار نہ ناہیا۔ او بھاویں جگ سارا سانوں پتھر مریندا، توں تے پھل وی مار نہ ناہیا۔ عشق دی گل کریے کہ عشق دے ویہڑے چ وڑے نہ کوئی، عشق دے ویہڑے چ وڑے نہ کوئی، ایہہ تے جیوندیاں مار مکا دیندا۔ کدی گھر کولوں بے گھر کردا، کدی کن وچ مندراں پا دیندا۔ تے کدی پیر چمیندا اے کتیاں دے، کدی سولی تے لٹکا دیندا۔ عشق اسیر سجن دی خاطر پنوا دیندا، نچوا دیندا۔ عشق دے ویہڑے چ، سائیں یوسف چوہدری صاحب دی فرمائش تے کہ عشق دے ویہڑے چ وڑے نہ کوئی، ایہہ تے جیوندیاں مار مکا دیندا۔ کدی گھر کولوں بے گھر کردا، کدی کن وچ مندراں پا دیندا۔ تے کدی پیر چمیندا اے کتیاں دے، کدی سولی تے لٹکا دیندا۔ عشق اسیر سجن دی خاطر پنوا دیندا، نچوا دیندا۔ اک ہور عشق دی گل ہے کہ اللہ جانے عشق بلا کی اے۔ اللہ جانے عشق بلا کی اے۔ ایہہ تے محض خسارہ ہوندا ہے۔ ماں پیو تے بھین بھراؤ نالوں ایہہ ساک پیارا ہوندا ہے۔ تے بلھے شاہ وانگوں پیریں گھنگرو بنھ کے کاسا چاونا وارا ہوندا ہے۔ بہتے پیار وچ اجڑ اسیر ویندن، رل مرن گوارا ہوندا ہے۔ اک ہور گل کرنا ہے عشق دی کہ عشق کی کی کراندا ہے، کہ اس پیار دے راز عجیب ہوندے۔ سر جی، مرزا وارث صاحب، اس پیار دے راز عجیب ہوندے، سہ رنگ بدلیندا پیار اے۔ شاہی بھل کے بلخ بخارے دی، بھنڈ آن وچیندا پیار اے۔ تے کنیں پا مندراں پردیس دے وچ، ککھاں وانگ رلیندا پیار اے۔ اسیر دا چن تتی ریتاں تے ننگے پیر ٹریندا پیار اے۔ ایتھے میرا خیال ہے وائنڈ اپ کریے۔ ایہدے نال ہی مظہر اسیر نوں اجازت دیو۔ اللہ سوہنے دے حوالے، پاکستان زندہ باد۔